زندہ باد۔ میں کی آکھیا کہ جیہڑا تیرے نال مقام منسوب ہو ونجے، اساں وی میں قرآن وچ محمود ہی سمجھنا۔ بھاویں صاحب مقام محمود دنیا وچ ہے، قرآن میں تیرے تے اتار رہیا اور محمود، مقام محمود نی میں خبر تاں اس قرآن نے حوالے نال دے رہیا۔ توں ہلے اتھے آیا نہیں ہے۔ پر آ کے ذرا تک کہ تینے آنے توں پہلے میں مقام کیوں سجایا ہے۔ اور مقام کس طرح بول بول کے آکھنا پیا کہ او سوہنا کدوں آ کے اتھے کھلوسی۔ سمجھ آئی؟ اتنی شاناں والا تے پھر سید المتواضعین۔ میں کی آکھیا؟ عزت جساں پچنی ہے نا، اتنی شان والا، اتنی شان والا نبی، جس شان تھی شاناں سب بنیاں۔ میں کی عرض کیتی، میرے دادے پیر مہر علی شاہ صاحب کے فرمایا کہ سچ آکھاں تے رب دی شان آکھاں۔ اے محمد عربی کون ہے؟ اللہ دی شان ہے، اللہ دی شان ہے، مظہر شان الٰہی ہے۔ سچ آکھاں تے رب دی شان آکھاں۔ ہک اے وے کہ شان توں شاناں سب بنی۔ اللہ دی شان ہے، کل یوم ہو فی شأن، فبأی آلاء ربکما تکذبان۔ اس دی ہر شمع، ہر لمحہ ایک نئی شان ہے۔ ہر لمحہ شان حسن بدلتی رہی جگر، ہر لمحہ شان حسن بدلتی رہی جگر، ہر لحظہ شان حسن بدلتی رہی جگر۔ اور ہر آن ہم جہان دگر دیکھتے رہے، ہر آن ہم جہان دگر دیکھتے رہے۔ اک جلوہ ہٹیا تے دوآ جلوہ آ گیا۔ کل یوم ہو فی شأن۔ ہیں؟ جلوۂ یار نامکرر ہے۔ جلوۂ یار نامکرر ہے۔ اک واری جیہڑا جلوہ آیا، او مڑ کے نہیں آیا، نواں آیا۔ تری واری، دوئی واری، تری واری، چوتھی واری، جتنے کروڑ واری جلوہ کیتا، نویں انداز وچ کیتا۔ سبحان اللہ۔ اے تکو نا، 90,000 یا لکھ دے قریب ہے مجمع بیٹھا کھلوتا ہے، اس وچ جلوہ اپنی ذات رہنا اس دا، ہر بندے وچ۔ ہر بندے وچ اس دا اپنا جلوہ ہے، لیکن کتنیاں شکلاں تے کتنے چہرے، ہر چہرے وچ اس دا اپنا جلوہ ہے، نویں انداز نال۔ او چہرے نہیں ملنے نا، تے پھر نویں گل ہوئی۔ ساریاں وچ آیا تے اپنے اپنے انداز نال آیا۔ تے جس ویلے کملی والے وچ آیا تے اپنے انداز وچ آیا۔ میں کیا آکھیا کہ جس ویلے سارے جہان وچ آیا تے اپنے اپنے انداز وچ آیا، تے جس ویلے کملی والے چ آیا تے اپنے انداز وچ آیا۔ اپنے اپنے تے اپنے سمجھو۔ ہیں جی؟ اپنے اپنے انداز وچ آئے۔ ایہہ سارے جلوے نیں، لکھاں شکلاں، لکھاں صورتاں، کروڑاں شکلاں، کسی نال شکل ملنی نہیں۔ ہر جلوہ، جلوۂ یار نامکرر ہے۔ جتھے ہک صورت دتی جلوے چ آیا، اوہ دوئے چ نہیں آیا، دوئے چ نویں انداز ہن۔ جلوۂ یار نامکرر ہے، ہر تجلی برنگ دیگر ہے۔ ہر تجلی نویں رنگ۔ ایہہ ہن کتنیاں شکلاں نیں۔ بازار وچ تسی ویندے ہو، شہر وچ ویندے ہو، بھیڑ پئی ہونی ہے تے اکھیاں وقت پیا ہونا ہے۔ کتھے کھولاں تے کتھے نوٹاں۔ ایدھروں بندہ ہلیا نہیں تے اکھ دوئے نال دوچار ہو گئی، دوئے نال مل گئی۔ اتھوں اوہ ہلیا نہیں تے تریا، چوتھا، پنجواں۔ بندہ آہنا اوئے بڑیاں تجلیاں، شکل کسی نال ملنی نہیں۔ ایہہ کے گل ہے؟ ہیں جی؟ سینکڑوں شکلیں، سینکڑوں جلوے، سینکڑوں شکلیں، سینکڑوں جلوے، چین ملتا نہیں نگاہوں کو۔ اکھیاں وقت پیا ہے۔ پر انھیاں تے کوئی اعتراض نہیں ہے، اوہ تک ہی نہیں سکدے۔ او جس نی اکھ ہے، او تکنا ہے۔ جس نی اکھ ہی نہیں، اس وچ ککھ ہی نہیں۔ ہیں جی؟ اکھ نہیں تے ککھ نہیں۔ تے جلوہ او لوک ویکھنے، جلوہ یار ویکھنا عبدالرحمن جامی، جلوہ یار ویکھنا جلال الدین رومی، جلوہ عطار ویکھنا فرید الدین عطار نیشاپوری۔ تداں کے پتہ ہے جلویاں نا؟ تداں تے حلویاں نا پتہ ہے۔ او تداں جلوے نا نہیں پتہ، تداں تے حلوے نا پتہ ہے۔ صوفی جلوہ تکنا ہے، توں حلوہ تکنا ہے۔ اکھے جی صوفی تے مولوی کے فرق ہے؟ اے فرق تک نو، صوفی جلوہ تکنا ہے تے ملا حلوہ تکنا ہے۔ اے تک نو، تساں نے سامنے ہی جلوہ تے حلوہ دوئے کلے لکھنے، لیکن بڑا فرق ہے۔ اے زبان نا چسکا ہے تے او ایمان نا چسکا ہے، او عرفان نا چسکا ہے، او وجدان نا چسکا ہے۔ اے او چسکا ہے جس چسکے واسطے اللہ بلایا کملی والیاں تے اتھے آکھیا، فأوحى إلى عبده ما أوحى۔ اتھے آکھیا، فأوحى إلى عبده ما گل سن، اتھے اللہ کوئی حلوے نا انتظام فرمایا؟ حالانکہ فرمایا، نزلا من غفور رحيم۔ اے ناشتہ ہوسی جیہڑے جنت وچ جاسن نا، نزل آہندے ناشتے، مچھی دیساں، اس قسم نے علماء لکھے گلاں کہ ناشتے دے طور تے کجھ کھانا پیش کیتا ویسی جنت وچ۔ قرآن جنتیاں نال متعلق دسیا، نزلا من غفور رحيم۔ تے لیکن جیہڑا قاسم جنت ہے، او جس لے اتھے گیا تے کسی نعمت نا اللہ ذکر نہیں کیتا کہ میں حلوہ کھلایا، کجھ چاہ پلائی، کے دتا، دودھ دتا، شہد دتا، کے چیز دتی، کوئی ذکر نہیں۔ کیونکہ کملی والا زبان نے چسکیاں توں پاک آ۔ کملی والے نا مقام زبان نے چسکیاں توں اتے آیا۔ اس واسطے فرمایا، فأوحى إلى عبده ما أوحى۔ محمد عربی آں، ذہن نا رزق چاہیدا۔ ذہن کا رزق چاہیے محمد عربی کو، علم کا رزق چاہیے، اسی لیے اللہ نے تعلیم دی، وقل رب زدنی علما۔ اے کملی والے، اے میرے حبیب، مجھ سے مانگا کر، مجھ سے مانگا کر۔ کملی والے کو حکم ہوا کہ مجھ سے مانگا کر، دعا مانگا کر، مجھ سے سوال کیا کر، مانگا کر۔ تو آپ کو شرم آتی ہے؟ کملی والا تو اس کی بارگاہ میں ہاتھ اٹھا کر مانگے تو آپ کو شرم آتی ہے؟ آپ کو اللہ سے مانگنے میں شرم ہے؟ بے شرمو! لیکن اتنی گل ضرور ہے کہ اللہ کولوں منگنے واسطے کملی والے جیہا منہ چاہیدا۔ تساں جیہے بدشکلے کتھے منگ سکدے؟ ایہہ میں مننا کہ کملی والا مننا، پر ایہہ وی منو کہ کملی والے جیہا منہ چاہیدا، والضحیٰ جیہا چہرہ چاہیدا۔ تساں جیہے شودے کس طرح منگ سکدے نیں اللہ کولوں؟ جنہاں لوکاں اعتراض ہے، سمجھ آئی؟ منگساں، اللہ کولوں منگو، رب زدنی علما، یا اللہ میں علم ودھا۔ اللہ ایہہ تے نہیں فرمایا، یا توں منگ میں پیسیاں ودھا، میرا بینک بیلنس ودھے، میری موٹر کاراں ودھن، میری جائیداد ودھے، میری پراپرٹی ودھے، دنیا نا مال تے دولت ودھے، نہیں، رب زدنی علما، میرا علم ودھا۔ حالانکہ اللہ تعالیٰ ماضی مطلق میں صیغے نال ایہہ آکھ چھوڑیا، وعلمک ما لم تکن تعلم وکان فضل اللہ۔ ایمان والیو، ایہہ ہن سنیو گل کہ محمود نا مقام، محمود ہونے محمد عربی نے اتھے کھلونے توں پہلے خالی منصوب ہو ونجے تے محمود ہو ونجے۔ تے جیہڑا بندہ اس نبی نال منسوب ہو ونجے۔ ایہہ گل سنو، ایہہ میں کوئی ایویں حضور دی تعریف نہیں کر رہیا جی میں کجھ سنیاں دی ٹھیکیداری وکالت کر رہیا۔ نہیں، میں قرآن دی نص توں ثابت کر رہیا۔ جیہڑا انکار کرسی پہلے جواب دیوے ماں، اس گل نوں ماں سمجھاوے، فیر تاں میں لگن دیساں۔ اوئے مقام تے گیا نہیں تے مقام محمود ہو گیا، منسوب ہویا تے محمود ہو گیا۔ تے توں کملی والیاں ملیا تے نہیں، توں تکیا تے نہیں آپ، آپ نا زمانہ پہلے، اسی بعد، تے منسوب ہو گئے۔ کون ہے؟ اکھے جی ایہہ کون ہے؟ اکھے غلام رسول ہے۔ ایہہ کون ہے؟ غلام محمد ہے۔ اس نا ناں کے وے؟ غلام رسول۔ ایہہ کون ہے؟ غلام محمد۔ ایہہ کون ہے؟ غلام مصطفیٰ۔ منسوب ہو گیا۔ تے اگر مقام منسوب ہونے نال محمود ہو وننا ہے، تے ایک امتی محمد کا منسوب ہو کر غلامی کا انتساب پا کر مغفور نہیں ہو سکتا؟ بخشیا نہ ویسی او؟ نسبت، نسبت جیہڑی ہے، شنیدم کہ در روز امید و بیم۔ سعدی کے آکھیا، شنیدم کہ در روز امید و بیم، بدا را بہ نیکاں ببخشد کریم، بدا را بہ نیکاں ببخشد کریم۔ میں سنیا کہ قیامت والے دن چنگے جس ویلے کھلوتے ہوسن نا، تے اس ویلے چنگیاں نے منہ تک کے، چنگیاں نے منہ تک کے، تے اللہ تعالیٰ مندیاں منہاں وی قبول کر کے۔ میں عرض کیتی کہ ہر چند بہ کار نیک بردیم نہ راہ۔ ہر چند اساں چنگے کم نہیں کیتے۔ ہر چند بہ کار نیک بردیم نہ راہ۔ کردیم تلف عمرِ گرامی بہ گناہ۔ تے گناہاں وچ ایہہ باعزت زندگی جیہڑی توں دتی اساں برباد کر چھوڑی گناہاں وچ، ایہہ مننے آں۔ لیکن ما را نپسندند خجل در محشر۔ لیکن اسی ایہہ وی ایمان رکھنے آں، اے اساں دے مالک، کہ توں اساں قیامت والے دن شرمندہ نہ ویکھنا پسند کرسیں، شرمندہ ویکھنا پسند نہیں کرو لگا۔ کیوں؟ از شرمِ حضورِ گرامن بررہ۔ از شرمِ حضورِ گرامن بررہ۔ نیک تے چنگیاں لوگاں دے سامنے کھلوتے ہوساں اسی، انہاں نے چنگے منہ تک کے اساں نے متھیاں تے شرمندگی نا پسینہ توں پسند نہ کر۔ اساں وی توں انہاں چنگیاں نے طفیل بخش چھوڑسیں۔ اسی تے تیری رحمت تے ایہہ امید رکھ کے بیٹھے۔ اللہ فرمایا، کرامن بررہ، چنگیاں لوگاں نے۔ تے ایہہ تاں خیر الوریٰ وے۔ خیر الوریٰ، ساری مخلوق کولوں چنگا، ساری مخلوق کولوں چنگا، خیر الوریٰ تے وراء الوریٰ۔ میں کیہا کہ وراء نے دو معنی، اک معنی مخلوق تے اک اتے۔ خیر الوریٰ تے پھر عقل توں وراء الوریٰ۔ تے اس نے صدقے نہ بخشی؟ ضرور بخشی۔ واشفع تشفع صحیح پڑھیاں۔ لجپال کریسی پاس اساں۔ واشفع تشفع صحیح پڑھیاں۔ ایہہ مطلب نہیں کہ اسی عمل چھوڑ دیواں، عمل کرو، لیکن عمل تے بھروسہ نہ کرو، عمل تے غرور نہ کرو، عمل تے تکبر نہ کرو، عمل تے نخوت دے انداز نہ اپناؤ کہ اسی چنگے آں تے ہور گندے نیں، ہور ذلیل ہن تے اسی اچے آں۔ نہیں، عمل اچھے کرو، برے کم نہ کرو، لیکن اس دے باوجود آکھو کہ ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا، ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا، ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به، واعف عنا واغفر لنا وارحمنا، أنت مولانا۔ اساں دا مالک توں ایں۔ جتنیاں چنگائیاں کیتیاں نیں، انہاں تے اسی ٹنڈے نہیں آں، نخرہ کوئی نہیں۔ معاف فرماویں، بڑیاں بڑیاں لغزشاں۔ واعف عنا، اساں معاف کریں۔ اپنے دامنِ رحمت اور ستاری وچ رکھیں۔ اسی تاں بوہا چھوڑ کے ہور کیہڑے دروازے تے وڑ جاواں؟ ہور دروازہ ہی کوئی نہیں۔ بوہے کھڑکائے نیں لوکاں نے، پیرانِ پیر آکھیا، اوہ بوہا کھڑکائے، لیکن اس نے بوہا نہیں کھڑکائے جس سارے بوہے لائے نیں۔ جس لوکاں گھر دتے نیں، بوہا تے گھر دتا اے، اس نے بوہا تاں کھڑکایا ہی کوئی نہیں۔ تے جھک مار مار کے دیہاڑی کدے اس نے بوہے تے، کدے اس نے بوہے تے، تے دیگری ویلے مالک نے اصلی نے بوہے تے جس ویلے لوکاں رد کر چھڑیا، تے جھک مار مار کے شرم نہیں آئی آ؟ ہن اصلی داتا نے دروازے تے گریا۔ ہن فجری ٹائم ایویں، فجری ٹائم ایویں، عقل مند ہووے تے فجری ٹائم ایویں۔ او دروازہ جس تے رسول ڈھٹھے، جس تے صحابہ ڈھٹھے، جس تے اہل بیت ڈھٹھے، جس تے اولیاء امت ڈھٹھے، جنہاں گڑگڑا کے اس دی بارگاہ توں منگیا، اس دروازے نوں توں چھوڑ گیا۔ کدے کس کولوں حاجت منگنا پیا، کدے اپنے کسی قریبی رشتہ دار توں داتا سمجھنا اے، کسی پیر سمجھنا اے، کسی مولوی سمجھنا اے، کسی اپنے استاد سمجھنا اے۔ بندیاں وچ وڑ گیا۔ نکل، نکل، انہاں وچ نکل، نکل۔ ایہہ ایویں جمپ نہیں، ایہہ حقیقت نہیں آ، منزل اگے آ۔ کیونکہ نشاندہی رسول کر چھوڑی اے۔ منزل اگے وے۔ ایہہ نہیں نیں منزلاں، انہاں کول آ، انہاں کول پچھ، گلاں پچھ کے تے اگے ٹر۔ اگے جیہڑا ہور ملی، اس کول پچھ، فیر اگے ٹر۔ اس کولوں اگے جیہڑا ملی، اس کول پچھ، فیر اگے ٹر، فیر مدینے شریف کول پہنچ۔ مدینے والے کول پچھ اللہ نا راہ۔ اس واسطے پچھ جے مدینہ والا اللہ دے راہ تے گیا اے۔ اوئے راہ او دسنا جس نے پہلے راہ تکیا ہووے۔ اک منٹ، اک منٹ، اک منٹ، مہربانی کریو، ذرا غور نی گل سنیو۔ مولوی آہنا اے، اللہ میں جاننا، تبلیغ میں کرنا، موحد میں، توحید دا حق میں ادا کرنا۔ میں آکھیا کملی والا حق ادا کرنا۔ توں روٹی واسطے توحید بیان کرنا، کملی والا بیان کرنا اے اللہ نے راہ۔ کیوں؟ میں دسنا۔ کملی والا راہ او دسنا اے، پکا بندہ او ہونا اے جیہڑا پہلے اس راہ تے آپ گیا ہووے۔ اوئے توں گیا اوتھے؟ سبحان الذی اسریٰ بعبدہ لیلاً من المسجد الحرام الی المسجد الاقصیٰ۔ سنو چکوال والے مولویو، تے دور دراز توں طالب علم وی بیٹھے۔ گل میں کرساں بڑی مزیدار، اک ہور گل بڑا۔ ہائے ہائے۔ اج بہوں وڈا اجتماع وے، میں فیر گل کرساں۔ میں آہنا ہونا، میرا داج بہوں وڈا اے۔ ایہہ وڈے گھرے دیاں کڑیاں ہون نا، تے انہاں نے داج بہوں وڈے ہونے، کھلارنیاں کول۔ ہے مامے دتا اے، ہے چاچے دتا اے، ہے ابے دتا اے، ہے ماؤ دتا اے، ہے خالہ دتا اے۔ اوئے، او داج کھلار کے تے تسی فخر کرنی او، تے میں مہر علی نے گھر جم کے تے فخر نہ کراں؟ میں کی عرض کیتی، سنیو، نعریاں توں کم اتے ہو گئی، چپ کر۔ اچھا، گل ایہہ وے کہ میں آکھیا کہ تسی داج دسنی او، ایہہ مامے دتا اے، ایہہ پیو دتا اے، ایہہ ماؤ دتا اے، ایہہ بھینوں دتا اے، ایہہ خالہ دتا اے، ایہہ ماسی دتا اے، ایہہ محلے والے دتا اے، سارے رشتے گننی اے توں۔ تے کھلار کے بہنی اے ماں تینی۔ تے ہک ہک نکھیڑ کے دسنی اے۔ تے میں نہ دساں نکھیڑ کے؟ میں نہ دساں کہ ماں شعر و ادب نا ایہہ تحفہ، ایہہ داج، ایہہ نعمت، ایہہ کتھوں ملی؟ ایہہ ماں حسان بن ثابت توں ملی۔ ایہہ ماں عاشق رسول عبدالرحمن جامی کولوں ملی۔ ایہہ ماں عارف ذات و صفات، استاد عارفاں مولانا جلال الدین رومی کولوں ملی۔ سمجھ آئی؟ فقہ کتھوں ماں ملی؟ امام ابو حنیفہ کولوں ملی، امام شافعی کولوں ملی، امام حنبل کولوں ملی، امام مالک کولوں ملی۔ قرآن دی تعلیم ماں ملی، جناب محمد رسول اللہ کولوں ملی۔ مفسر اعظم قرآن صحابہ کرام کولوں ملی، اہل بیت کولوں ملی، اولیاء عظام کولوں ملی تے اپنے استاداں کولوں ملی۔ تے فیر منطق، اصول، اصول فقہ، اصول فقہ، صرف، نحو، منطق، بدیع، معانی، تمام علوم متداولہ، جتنے جتنے دانے ماں ملے، ماں وی داجے چ ملے نیں۔ توں ایڈا نخرہ کرنی اے تے میں وی نخرہ کرنا۔ نگاہ یار جسے آشنائے راز کرے، نگاہ یار جسے آشنائے راز کرے، قسمت پہ کیوں نہ ناز کرے، وہ اپنی خوبی ہے۔ او میں تاں ناز کرنا، ماں دتا نئیں کجھ۔ ددھا تاں شودیے دتا ہی ککھ نئیں، داج وی نئیں دتا نے۔ تیرے کول داج ہی کوئی نئیں، کم کاج ہی کوئی نئیں۔ توں کے دسیں؟ دسنا ہووے جس کول کجھ ہووے۔ اللہ کول آیا نا؟ فرمایا، کنت کنزا مخفیا فاحببت ان اعرف فخلقت الخلق۔ میں چھپیا ہویا خزانہ آں، میں چاہواں کہ لوک ماں پہچانن۔ میں اس پہچان واسطے مخلوق پیدا کیتا کہ میری ذات و صفات ظاہر ہو۔ اللہ چ کجھ ہے تے باہر آیا نا۔ بولو سہی۔ ایہہ مولوی فضل دین والی سبحان اللہ تے میں نہ پیا آہنا۔ منتاں کر کر کے منگنا کہ منگنا۔ آکھو چا سبحان اللہ، آکھو چا نئیں۔ ہاں، کئی آہندے نیں مولوی صاحب کہ جی اسی بڑے بے ریا بندے آں۔ انہاں پہلے آکھ چھوڑیا جی سبحان اللہ میری مجلس وچ نہ آکھیو۔ میں آکھیا کیوں، تعریف تساں نی پئی ہونی؟ تعریف تاں تساں نی بولن نی پئی ہونی۔ گل سمجھی نے میری؟ تعریف تاں بولن نی ہونی ہے۔ تے تعریف سبحان اللہ تسی جتنی واری آکھسو، تساں نی آپ زبان پاک ہوسی، کیونکہ تسی اللہ دی کبریائی اور پاکی بیان کر رہے ہو، میری تے نہیں کر رہے ہو۔ میں تاں ناپاک ہاں، او پاک ہے۔ تے کبریائی اس دی بیان کر رہے ہو جیہڑی پاک ہے۔ میں پاک دیاں پاک گلاں کر رہیا، اس واسطے تسی سبحان اللہ ہی آکھو نا، ہور کے آکھو؟ تساں پتہ ہے نا، میری گلاں تے سبحان اللہ کوئی کرن نہیں لگا۔ گل جی وچ اجی ہووے، 2 گھنٹے زور لا لا کے تے گل ککھ وی نہ مغزے چ پوے، نہ مزہ آوے بندیاں۔ گل دسو، تساں کوئی چسکا مزہ آیا کہ نہیں؟ تساں پتہ ہے میں پیشہ ور مولوی نہ، ایہہ رٹ کے آنے تقریراں، رٹنے پتہ نہیں۔ میں حقیقت ہے، اللہ نے سامنے بیٹھا ہاں، میں کوئی سوچ کے نہیں آیا میں کے بولساں۔ ہاں جی، آ کے بہہ گیا، رڑے تے بہہ گیا تے رڑا کر دتا۔ اور رڑے تے بیٹھا تے رڑا کر دتا ہے۔ جساں اس نے فضل تے اتنا ناز ہونا ہے نا، اتنا بھروسہ ہونا ہے، اوہ ای بولنا ہونا ہے۔ جیہڑیاں اپنیاں قابلیتاں دس کے بولنے نا، اوہ چول نہیں بول سکنے۔ جیہڑے اس نے فضل تے بہہ کے بولنے نا، اوہ بول کتنے؟ سمجھ آئی؟ تے میں کے آکھیا کہ ایہہ بڑا وڈا داج ہے۔ ایہہ داج میں کھلارنا ہونا تے اساں سمیٹنے نی میں کوشش کرنا ہونا۔ وقت تھوڑا ہووے تے سامان زیادہ ہووے تے سمیٹن نہیں ہونا۔ ایہہ کئی بندے آہنے جناب، آکھے موضوع کوئی نہیں رکھنے۔ توں میں کہیا قرآن نا موضوع دس، کیہڑا ہے قرآن نا موضوع؟ ایڈی وڈی کتاب ہے، قرآن نا موضوع توں نہ دس۔ اے مولوی سارے بیٹھے، پچھو قرآن نا کیہڑا موضوع ہے؟ ہر کتاب کا ایک موضوع ہوتا ہے، قرآن مجید کو چھوڑ کر کے اس کا کوئی موضوع نہیں۔ تے موضوع تے نہ بولنا قرآن نی سنت ہے۔ کے مطلب ہویا کہ جیہڑی ضرورت نی گل ہوئی، او کرو، جیہڑی وقت نی ضرورت ہے۔ تے چولاں وا ایہہ پتہ نہیں ہونا کتھے کیہڑی گل کرنی۔ ایویں کٹا کھولی رکھدے۔ آ جیہڑی بھر کے آنے نا، اوہ ٹیپ لا چھوڑے، بس دبا چھوڑے، اوہ تقریر شروع ہو گئی۔ بندے آنے نے ٹیپ چنگی بھر لگی ہے، رٹ کے آئے ہو۔ ایہہ رٹیاں گلاں نہیں۔ سمجھ آئی نا؟ ایہہ اس نے بھروسے تے بول رہیا میں۔ ماں خطابت نا کوئی دعویٰ نہیں۔ ہیں جی؟ طاہر القادری صاحب اس دن بولے، ماں انہاں بلایا اتھے تے میں بلایا وی تے بلوایا وی۔ حالانکہ اوہ تجربہ کار آدمی ہے، پرانا اسی میدان وچ پیا ہے، لیکن میں اس توں بعد بولیا۔ فیر اتھے نے بندیاں کولوں پچھیو بھئی اوہ کی رنگ بنیا، میں نہ بول سکدا۔ آپ نہ دس۔ سمجھ آئی نا؟ تے ہور وی بڑے بڑے اچھے، لیکن کدے ناز نہیں کیتا کہ میں بڑا علیم الخبیر ہاں تے بڑے علم والا ہاں، کچھ وی نہیں۔ میں تاں آہنا، یا اللہ، میں جاہل ہاں تے تیرے سامنے تیرا منگتا تے سائل بن کے بیٹھا۔ معانی تے علم دی خیرات میری جھولی چ پا، تے جو کجھ اکھوانا چاہنا ایں تے جو پیغام اپنی مخلوق پہنچانا چاہنا ایں، میرے کولوں اوہ ادا کروا۔ اوئے تساں مولویو، تساں تے اپنے علم تے پڑھے لکھے تے ناز ہوسی نا، میں تاں کوئی ناز نہیں۔ میں تاں اس دی ذات تے ناز ہے کہ جو کجھ چاہنا ایں، اوہ اکھوانا ایں میرے کولوں۔ تے خالی دامن، خالی دامن بھرینا اوہ دامن اے جیہڑا پہلے خالی ہووے۔ گل ٹھیک، گل ٹھیک۔ خالی ہوسی تے بھریسی۔ اک منکر اللہ دی ذات دا، اس میں آکھیا، اوئے تسی خالی ہتھ جانے ہو، کے منگنے ہو؟ او میں آکھیا، منگنے تاں واں جے خالی ہتھ ہن دے کجھ۔ کیونکہ بھرنے واسطے پہلے خالی ہونا ضروری ہے۔ تے اوہ دن ہے، اوہ دن ہے، سمجھ نہیں آنی بندیاں کنج دینا ہے۔ ہیں؟ ایہہ بندہ آہنا میں اس فلانے دتا ہے، میں فلانی ملازمت کیتی ہے، اتھوں میں لبھیا ہے۔ مختلف کوئی دکاناں توں کھانا پیا، کوئی پیر بن کے کھانا پیا، کوئی مولوی بن کے کھانا پیا۔ تے سارے اس نے دروازے تے بیٹھے نیں بھورے کھانے والے، اللہ دے بوہے دے بھورے کھانے والے آں۔ بھاویں اسی پیر ہاں، بھاویں کوئی امیر ہے، بھاویں کوئی فقیر ہے، بھاویں کوئی بے نظیر ہے، ہر کوئی اس دے در دا فقیر ہے۔ بھاویں نذیر ہے تے بھاویں نصیر ہے۔ سمجھ آئی؟ بھاویں راجہ نذیر ہے تے بھاویں فقیر نصیر ہے، اس دے بوہے دا ہر کوئی فقیر ہے۔ تے اوہ دن ہے، پتہ نہیں لگنا۔ بندہ آہنا میں دکاناں توں کما کے آندا۔ او جھلیا، توں تاں دکاناں تے بندے کس بھیجے؟ او گاہک کس بھیجے نیں؟ او پیر ٹنڈے نیں، اساں نے لکھاں مرید ہن۔ او بندے کس بھیجے نیں تساں نے درباراں تے؟ تسی جے ایجے ٹنڈے ہو، اسی بڑے شیخ المشائخ ہاں۔ تساں نے دروازیاں تے اللہ بھیجنا ہے، اللہ بھیجنا ہے۔ تساں کون پچھنا ہے؟ مولویو، تساں کول اللہ بھیجنا ہے بندے ہدایت واسطے، مشائخ کول اللہ بھیجنا۔ تے ایہہ سارا اوہ بھیج رہیا ہے۔ تے جیہڑا بھیجے، اس نا نہ مننا، اوہ نمک حلال ہے یا نمک حرام ہے؟ ہیں جی؟ ایہہ سارے طبقیاں غور کرنا چاہیدا ہے، جو جساں مل رہیا ہے، اوہ اس دے بوہے توں مل رہیا ہے۔ ان داتا نہ بنو، چاہے کوئی پیر ہے، چاہے کوئی فقیر ہے، چاہے کوئی امیر ہے، چاہے کوئی وزیر ہے، اس دے در دا فقیر ہے۔ اپنی ذاتاں نال اس دی ذات شریک نہ کرو، اس دے مقابلے چ نہ ہو کے بہو کہ تسی وی حاجتاں پوریاں کرنے ہو تے اوہ وی کرنا ہے۔ کیوں، اللہ کم چھوڑ دتا ہے؟ بندیاں چا دتے کم تسی کریو۔ اللہ تعالیٰ نعوذ باللہ معزول ہو گئے؟ کارخانہ بٹن دبا کے تے آپ فارغ ہو گئے؟ نہیں، اوہ حی قیوم ہے، لا تتحرک ذرۃ الا باذن اللہ۔ اللہ دے حکم توں بغیر اک ذرہ وی نہیں ہلدا۔ ایہہ تہاڈے بھلیکھے، لوکاں جھلا نہ بناؤ، لوکاں اللہ دے دروازے تے بھیجو۔ ایہہ وہابی نہیں آکھدا، ایہہ وقت دا ولی کہہ رہیا ہے، اولیاء اللہ کہہ رہے ہیں، نبی کہہ رہیا ہے، سنت کہہ رہی ہے اور قرآن کہہ رہیا ہے۔ اوئے اللہ تے وہابیاں تے دیوبندیاں دا ٹھیکہ ہے؟ ایہہ کوئی ٹھیکیدار ہن؟ کوئی ٹھیکیدار نہیں۔ ساڈے صوفیات نے اللہ دا تعارف کرایا۔ ایہہ لکھاں لوک جیہڑے معین الدین اجمیری کیتے یا انہاں مولویاں کیتے، صوفیاں کیتے، صوفیاء کیتے کہ انہاں لوکاں کیتے؟ انہاں توحید بیان کیتی، انہاں آپیاں پچھے کیتا تے اللہ نوں اگے کیتا۔ تساں اج کل مولویاں تے پیراں اللہ پچھے کر چھوڑیا تے آپ اگے ہو گئے۔ آؤ اسی سب کجھ ہاں۔ شرم کرو، اپنی اوقات ویکھو، تسی کے ہو؟ توں کے ویں تے میں کے؟ تیرے ڈھڈ وچ درد پے ونجے، جس ویلے مصیبت تیرے تے آ ونجے، جس ویلے کوئی تیرا دمساز اور غمخوار نہ ہووے، توں قسم چا کے آکھ کہ اس رات دیاں تنہائیاں وچ توں رو رو کے کس دی بارگاہ وچ التجا کرنا اے؟ جس ویلے توں تنے نہیں پے ونجے نا اپنی، علاج سب ختم ہو ونجن، پیر فقیر سارے تک نیں، تے فیر آہنا اے، توں ہی ایں، توں ہی ایں، توں ہی ایں۔ او پہلے بک چھوڑیا نا، پہلے آکھیا نا، پہلے بن ونجے بندے دا پتر، پہلے بن ونجے نا۔ سارے پاسوں جتیاں کھا کے تے فیر اس بوہے تے، او غوث پاک تے آکھیا، پہلے بوہے تے ٹائم میرے مالک دے دروازے تے۔ او پیرو، او فقیرو، او درگاہواں دے وارثو، سن لو، تہاڈے پیو دادے نے جیہڑے پیغام دتے نیں، اج تک انہاں دیاں قبراں جی رہیاں نیں، زندہ نیں۔ ہزار ہزار سال گزر گئے، تہاڈے پیو دادیاں دیاں قبراں تے مٹیاں پے گئیاں، لیکن اوہ فیر وی زندہ نیں۔ انہاں دے چراغ روشن۔ کیوں روشن؟ مالک نوں اس طرح اس دی عبادت کیتی اور اس نوں ہر ساہ تے یاد کیتا کہ دم بدم دم را غنیمت دان و ہمدم شو بدم، واقف دم باش و دم را دم بدم بے جا مدم۔ ہر ساہ یاد الہی، ہر ساہ، ہر چیز اک نام سجن دا گا رہی، رگ رگ تے لوں لوں ساہاں نال۔ میرا دادا بولیا، پیر مہر علی شاہ۔ لکھیا پڑھیا سب بھلا رہی۔ اج اس مولوی نخرہ کرنا۔ دادے میں نے آکھیا میں سب تاں بھل گیا۔ جسے تسی ایڈے ٹنڈے نے ہو تاں میں بھل ہی گیا۔ اوئے گل سنو، صوفیاں دی گلاں وی سنو۔ اوئے مزہ آ رہیا نہیں؟ بس کراں؟ ہتھ چاؤ، ٹھیک اے؟ ہاں، ٹھیک اے، ماشاءاللہ۔ کہ میرے دادے آکھیا کہ لکھیا پڑھیا سب بھلا رہی۔ جس تے مولوی مرنے تے اچھلنے تے کدنے تے ناچ کرنے تے ڈانس کرنے، چالاں دسنے تے لفظ دیاں تے معنی دیاں تراریاں دسنے تے قابلیتاں دسنے۔ فرمایا، او تاں میں لکھیا پڑھیا سب بھلا رہی۔ او تاں میں بھلا چھوڑیا، کیونکہ او ابتدائی سٹیج دیاں چیزاں ہیاں۔ جیہڑا پچھے بنا زمانہ گزر گیا، ایہہ اس دور نے تقاضے ہوئے تے دو چار لفظ پڑھ کے دے۔ تے جیہڑے چار لفظ پڑھے نیں، انہاں کے آکھیا؟ واذکروا اللہ ذکرا کثیرا۔ اللہ نا ذکر بہوں کریا کرو۔ ایہہ اس کتاب دسیا جسا میں پڑھیا۔ اس توں بعد جس ویلے میں تعلیم نا مقصد سمجھیا نا، تے اس وقت لکھیا پڑھیا سب بھلا رہی، اک نام سجن دا گا رہی۔ نام سجن دا گا رہی ہاں۔ زبان نال نہیں، ایہہ تاں مولوی وی پڑھ چھوڑنا، قرآن دی آیت وی پڑھ چھوڑنا، موحد وی پڑھ چھوڑنے، تبلیغ کرنے والے وی پڑھ چھوڑنے۔ ایہہ منگنے والا گداگر وی 10,000 واری دیہاڑی اللہ نا ناں گننا۔ اللہ نا ناں گننے نال کی ہوندا؟ اللہ نال خالی ناں گننے نال کدے بندہ وڈا بنیا؟ تے جتنے منگتے نیں سارے اولیاء اللہ ہونا۔ سمجھ آئی نا؟ ایہہ سارے منگتے جیہڑے نا، منگنے والے سارے اولیاء ہونا۔ ایہہ اللہ نا ناں دنیا واسطے استعمال کرنے۔ فرمایا نہیں، میرا ناں استعمال دنیا واسطے کرسو تے دنیا نا منگتا بنا کے رکھساں نے۔ دینا وی کجھ نہ نے تے میں نام وی اپنا جپواساں تے دینا وی نہ نے، کوڑی کوڑی نا محتاج رکھساں۔ کیونکہ تساں میرا نام دنیا واسطے استعمال کیتا۔ تے لیکن جیہڑا میرا نام میرے واسطے گھنسی، میری ذات دی خوشنودی واسطے گھنسی، اپنی عبدیت دے اظہار واسطے گھنسی، اساں میں ایہہ حق دیساں کہ اوہ آکھے کہ اک نام سجن دا گا رہی۔ زبان نال نہیں، ایہہ تے مولوی وی آہنا ہے۔ اس آکھیا رگ رگ، ہر رگ گن، پہلے جسمانی رگاں گن، فیر مہر علی دیاں زباناں گن، فیر ایہہ نہیں لوں لوں، ہک ہک وال جیہڑا جسم تے وے، اس وچ وی ہر بنے منہ سے آواز اٹھ رہی ہے، میری نس نس حق حق بولے۔ سمجھ آئی؟ تے لوں لوں، پہلے کے وے؟ رگ رگ۔ اک نام سجن دا گا رہی، رگ رگ، رگاں وی میریاں بول رہیاں۔ خون آ رہیا، جا رہیا، اوہ اس دا نام لے رہیا، اس دی یاد کر رہیا۔ ایہہ طواف ہے، سعی کر رہیا صفا اور مروہ دے درمیان۔ میرا جسم، میری ہر وادی جسم، میری اعضا کا ہر محل، مقام ایک مروہ ہے اور ایک صفا ہے۔ اور میرا جو خون گردش کر رہا ہے، وہ اس کی یاد کے حوالے سے صفا اور مروہ کے درمیان دوڑ رہا ہے۔ سمجھ آئی؟ دوڑ رہا ہے۔ ہر سانس محو سعی و طواف تجلیات۔ اہل نظر کا دل ہے حرم غوث پاک کا۔ جیہڑے محبت والے نا، انہاں نا جیہڑا دل ہے اور غوث پاک دا حرم ہے، اتھے غوث پاک جیہا دولہا بہنا ہے، تجلیات الہی دے سہرے بن گئے۔ ٹھہریں، ہن بہہ کے آکھیا کہ رگ رگ تے لوں لوں، اک لوں لوں وی بول رہی ہے میری، ہر وال بول رہیا ہے۔ تے فیر واہ، اس تے وی نہیں، ساہاں نال۔ جیہڑے ساہ منے آنے وینے، ایہہ انج نہیں آنے وینے۔ اس تے وی ذات دا ذکر ہو رہیا ہے۔ آ رہیا ہے تے اس واسطے ساہ نوں جلدی اور خوشی نال قبول کر رہیا کہ اے ساہ، توں میرے وچ آ تے میرے چ ساہ پا، جے میں جس لے کڈھاں تے اس دی ذات دا ناں لے کے کڈھاں۔ میں ساہ نوں وی اگر کڈھنا تے سوچ سمجھ کے کڈھنا۔ جیہڑا میں دم بدم پڑھیا نا، ایہہ پیراں دا دم نہیں، ایہہ دم نا، ہر دم نا ہور معنی ہے جی۔ اس سمجھنے واسطے چنگا بھلا علم تے مغز چاہیدا ہے۔ ایہہ عام مولویاں نے تے پڑھیاں لکھیاں نے طبقے دے سرے اتوں گزر گیا جیہڑا شعر میں پڑھیا۔ گل سمجھی نے؟ تے ایہہ جیہڑا ہے ذکر کثیر ہے، ذکر کرو۔ ایہہ دادا صاحب وی فرمایا تے اہل ظاہر وی ذکر کرنے، لیکن انہاں نے ذکر وچ تے انہاں نے ذکر وچ فرق ہے۔ ایہہ ذکر کرنے اللہ دی ذات دا، اللہ نوں موجود سمجھ کے محسوس کرنے، مولوی معلوم کرنے۔ مولوی اللہ کو معلوم کرتا ہے، صوفی اللہ کو محسوس کرتا ہے۔ صوفی اللہ کو محسوس کرتا ہے۔ محسوس اور معلوم میں بہت فرق ہے۔ وہ لوگ سمجھتے ہیں جن کی حس بیدار ہے۔ یوں عقدہ کھلا، کسی پہ کھولا نہ گیا۔ محسوس اور معلوم کا فرق بتا رہا ہوں۔ صوفی محسوس کرتا ہے، مولوی معلوم کرتا ہے۔ محسوس ہوا یوں عقدہ کھلا، کسی سے کھولا نہ گیا۔ اسرار کو ناطقے پہ تولا نہ گیا۔ اسرار جو ہیں، راز، ان کو زبان، ان کو بیان کرنے سے عاجز ہے، کما حقہ بیان نہیں کر سکی۔ اسرار کو ناطقے پہ تولا نہ گیا، معلوم ہوا راز تو چھیڑیں بحثیں۔ معلوم ہوا راز تو چھیڑیں بحثیں، محسوس ہوا راز تو بولا نہ گیا۔ معلوم ہوا راز تو چھیڑیں بحثیں۔ ذرا جیہا علم آیا تے بحث چھڑ گئی، مناظرہ چھڑ گیا۔ آ جی میرے سامنے، فلانا آ گل کر۔ معلوم ہوا راز، ذرا جیہا علم آیا، ڈنڈ پے گیا، وخت پے گیا، کھوپڑی انج انج ہل گئی جناب، جس طرح کٹی ہوئی ہلنی نے کھولنی ہے، مولوی دی کھوپڑی پھر گئی۔ علم اندر جیہڑا ہے، کدوں لگ پیا؟ علم، ایہہ آنے رج کداڑ۔ ایہہ جیہڑے نویں نویں امیر بننے نا، پچھوں غریب ہونے جدی پشتی، دیگری ویلے امیر بن گئے۔ انہاں فیر رج پچنا نہیں۔ اوہ فیر اپنے دولتاں فیر باہر کڈھنے، دسنے، کھلارنے، لوکاں وچ ٹنڈ مارنے۔ اساں آنے، فیر اوہ دویاں ذلیل سمجھنے، فیر خرمستیاں کرنے۔ اساں آنے رج کداڑ، کھوتا رج وے نا، اوہ فیر خوشی نال پچھلیاں لتاں چا کے نچنا ہے۔ ہیں جی؟ چنگی دھپ ہووے نا، لوک اندر وڑے نا، کھوتے باہر ہونے۔ تے اوہ جس لے کھانا نا، تے آنے، اج ہی لمحہ لبھیا ہے، فیر اوہ پچھلیاں لتاں نال کدنا ہے۔ رج کداڑ، رجاں نے کداڑ مارنا ہے۔ ایہہ جیہڑے نے کداڑ مارنے نے، علم نے کداڑ مارنے نے۔ کھوپڑی جیہڑی ہے نا، گھٹیا لوک ہونے نا۔ سارے علماء عالی نسب دے نہیں۔ گل سمجھی نہیں؟ ہاں، ایہہ ہولے ہونے، اکثریت۔ اس واسطے ایہہ جیہڑے اپنے اس معیار وچ گھٹیا ماحول نے لوک ہون، انہاں کول علم جس ویلے آ ونجے تے انہاں نے دماغ پھٹنا ہے، انہاں دی کھوپڑی پھٹنی ہے۔ تے مہر علی شاہ جیہے عالی نسب وچ آوے تے اوہ پھر مظہر علوم علی اور غوث جلی ہونا۔ اوہ فتویٰ فروش نہیں ہونا، اوہ زلہ خوار کسی امیر نا نہیں ہونا۔ اوہ حسین نا وارث ہونا ہے، گردن کٹوا دینا ہے، لیکن فتویٰ نہیں بیچنا۔ سمجھ آئی؟ ایہہ کھوپڑیاں وچ جیہڑی نا علم کدنا ہے، لتاں مارنا ہے، کھوپڑی۔ مولویاں کھروکانی سرے، میں گل کردا، آؤ میرے سامنے۔ ایہہ نہیں آکھنا، صوفی نہیں آکھنا انج۔ صوفی آکھنا ہے، مٹ کے رہ۔ تیرے کولوں وڈا علیم خبیر ہے، مالک ہے۔ تیرا علم کے وے؟ توں اس مالک آں ویکھ، جیہڑے ہر ہر ذرے دا علم رکھدا ہے۔ تے اوہ کدے نہیں بولیا۔ تیرے جیہے گناہگار تے میرے جیہے گناہگار نوں اپنے ستاری دے پردیاں وچ چھپا کے اج تک بیٹھا ہے، سانوں ننگا نہیں کیتا۔ اس دے علم نوں وی تاں ویکھ۔ توں دو لفظ کے پڑھ گیا؟ توں کس دو لفظ پڑھ گیا؟ مصیبت پا چھوڑی آ۔